حضرت صاحب، تعلق لما رکھن واسطے نیت دا تے دل دا صاف ہونا بڑا ضروری۔ تعلق، کوئی ریلیشن شپ، دوستی، ایہنوں لمے عرصے تک چلاؤن واسطے نا دل دا تے نیت دا تے ضمیر دا صاف ہونا بہت ضروری ہے۔ اک چھوٹی جیہی گل کر کے اجازت چاہنے آں۔ اسے طرح اک بندے نے نا 10 کلے ٹھیکے زمین دتی ہوئی سی۔ تے وچوں اک چودھری اٹھیا، اوہنے اوہ مالک نوں جا کے، زمین والے نوں نا، زیادہ پیسیاں دا لالچ دے کے اوہنے کہیا کہ تسی ٹھیکہ مینوں دیو، میرے توں زیادہ ٹھیکہ لوو تے میں جیہڑا نا تہاڈی زمین واہواں گا ٹھیکے تے۔ اس توں پہلے جیہڑے ٹھیکیدار کول زمین سی نا، اوہ بندہ جدوں اپنے ڈھگے اوہنے جا کے زمین چ واڑے، اودوں ڈھگیاں دی واہی سی، کٹیاں دی واہی سی، ڈھگیاں نال، کٹیاں نال ہل چلاندے ہوندے سی۔ ایہہ ہن والا مشینی دور نہیں سیگا، ہل یا کہ ڈسکاں یا روٹاویٹر، ایہہ دور نہیں سیگا۔ اودوں ڈھگیاں دا تے کٹیاں دا دور سی، ایہناں نال واہی کردے۔ جدوں بندے نے، ٹھیکیدار نے اپنی جا کے زمین دے وچ ہل رکھیا، ڈھگیاں نوں اوتھے سیٹ میٹ کرن لگا تے ڈھگے مچھر گئے۔ ڈھگیاں نے ماریا مروڑا، مروڑا مار کے تے پجالی توڑ۔ جدوں پجالی توڑتی نا تے بندہ سیانا سی تے سیانے بندے گل دی تہہ تک جاندے ہوندے سی، اوہدا نچوڑ کڈھدے ہوندے سی۔ سیانے بندے ٹیوے لاندے ہوندے سی، جیہڑی گل ہو جاندی سی اوہدے تہہ تک جاندے ہوندے سی۔ بندہ سیانا سی، سمجھدار سی، اوہنے ڈھگے پھڑے، ٹٹی ہوئی پجالی پھڑی، اپنا ہل پھڑیا، لیان کے اپنے ڈیرے تے مال بنھ کے نا، ڈھگے بنھ کے، تے اوہ مالک کول جاندا اے۔ اوہ مالک کول جا کے بہندا اے تے مالک نوں جا کے کہندا اے کہ میرا ارادہ کہ میں زمین چھڈ دیاں، بڑی دیر توں واہی کر لئی۔ تے مالک نا بڑا مٹھا پیارا ہو کے، اتوں دی ہو کے گل ولا کے پچھدا اے کہ کتے ایہنوں میری گل دی خبر تے نہیں ہو گئی، رپورٹ تے نہیں ہو گئی کہ جیہڑا میں چاہنا کہ ایہدے توں چھڈان توں پہلے کہ اوہ کہندا میں آپ عزت نال چھڈ دیاں۔ مالک نے جدوں اتوں دی ولا کے پچھیا نا پیار نال، تے اوہنے نا صاف گل کیتی، اوہنے کہیا کہ چودھری صاحب، یا تے تہاڈی نیت چ فتور آ گیا تے یا میری نیت چ فتور آ گیا، جیہڑا کہ ڈھگیاں اس طرح نہیں سی کرنی۔ اینی دیر توں میں واہی کر رہیا، اج تک ڈنگراں نے، مال نے اس طرح نہیں کیتی جیہڑی اج میرے نال ہو گئی۔ مالک سوچ سوچ کے کہندا کہ یار چھڈ، توں واہی کر، تے نیت میری چ ہی کھوٹ آیا کہ اج توں بعد توں ہی واہی کریں گا، تیرے توں علاوہ ہور کوئی نہیں کرے۔ نیت میری چ فتور آ گیا، کھوٹ آ گئی، میں لالچ دے وچ آ گیا تے ڈنگراں نے ایہہ قدم چکیا۔ تے توں جا کے واہی کر، اج توں بعد تیرے کولوں کوئی بندہ زمین نہیں چھکے۔ تے حضرت صاحب، جدوں وی کوئی سربراہ ہوئے، کسے ادارے دا ہوئے، کسے فیکٹری دا ہوئے، کسے سٹور دا ہوئے، یا کسے زمیندارے دا ہوئے، کوئی وی سربراہ ہوئے، جدوں اوہدے دل چ فتور آ جاوے، اوہدے دل چ میل آ جاوے، تے جدوں فیر اوہدے توں تھلے والے عملے چ وی پہلے آ جانی اے، اوہدے کاریگراں چ وی آ جانی اے۔ فیکٹری دے مالک یا کوئی بیکری دا مالک اے، کوئی وی مالک اے، جدوں اوہدے اپنے دل چ کھوٹ آ گئی، فتور آ گیا نا، تے اوہنے پہلے، اس توں بعد اوہدے عملے چ آ جانی، فیر اوہدے جیہڑے ماتحت نیں اوہناں دے دل چ کھوٹ آ جانی اے تے اوہدا فیر پیر گھاٹے ول نوں ٹر پینا۔ تے سرکار عرض ایہہ کراں گا، حضرت صاحب عرض ایہہ کراں گا، نیت ول مراداں ہوندیاں نیں۔